السلام علیکم دوستو، خطاب سے پہلے آپ سے گزارش ہے، اگر آپ نے ابھی تک ہمارے چینل کو سبسکرائب نہیں کیا تو جلدی سے ہمارے چینل کو سبسکرائب کریں اور بیل آئیکن کے اس بٹن کو ضرور دبائیں تاکہ ہر ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو بآسانی مل سکے۔ اللہ نے فرمایا حمد ساریاں صلوات جڑا رب العالمین عرض کی دی اللہ سارے عالمین دا رب جدو قسم دی واری آئی اللہ نے فرمایا فلا بربی کا کمری والا من تیرے رب دی قسم عرض کی دی اللہ کی آدم دا رب نے اے نہیں آکھیا من آدم دے رب دی قسم اے نہیں آکھیا من ابراہیم دے رب دی قسم اے نہیں آکھیا من اسماعیل دے رب دی قسم اللہ فرمایا آدم دا رب بھی فرمایا حضرت نوح دا رب بھی میں ابراہیم دا رب بھی میں اسماعیل دا رب بھی میں فرمایا موسیٰ کلیم دا رب بھی میں فرمایا داؤد خلیفۃ اللہ دا رب بھی میں سلیمان نبی اللہ دا رب بھی میں عیسیٰ تک سارے نبیوں دا رب میں فرمایا کملی والیا پر میں تیرے رب دی قسم یا اللہ بچا گئی فرمایا ساری کائنات رب بن کے اینا ناز نہیں آیا جتنا محمد رب بن کے ناز آیا۔ کائنات رب بن کے میں اینا ناز نہیں آیا جنہ ایک محمد رب بن کے ناز ہے۔ اچھاتے بولو فرما سنیا هو الذي ارسل رسوله ارسل رسوله بھائی اس طرح نہیں، مہربانی فرماؤ بیٹھ جاؤ هو الذي ارسل رسوله جنہیں رسول بھیجے بھائی رب یہ بھی تے کہہ سکتے سی میں وہ جن آدم بھیجے، میں وہ جن ابراہیم نو بھیجے، وہ جن نوح نو بھیجے، حالا بھیجے تے وہ نہیں ہے۔ اللہ کہہ سکتا سی میں وہ رب جن 1,63,999 نبی بھیجے، پر فرمایا هو الذي ارسل رسوله وہ جن محمد ورگا رسول بھیجے آئے پتہ لگ گیا انہوں بھی رب محمد دا بن کے ناز آ رہے، محمد دا رب بن کے ناز آ رہے۔ تائیوں تک دن آشا صدیقہ نے حضور فرمان لگے آشا جدو تو ہوئے نا میرے ناراضی ادو بھی میں پتا ہوں دے جدو تو میرے ناراض ہوئے پھر بھی پتا ہوں دے۔ ام آشا صدیقہ عرض کر دیا نے یا رسول اللہ تو ہانو کی میں خبر ہوں دی ہے فرمایا جدو تو ہوئے نا میرے ناراض ہے ادو تو کہنی ہے کوئی گل کرنی ہوئے تو کہے گی میں حضرت ابراہیم دے رب دی قسم ہے جدو ہوئے نا تو میرے نال خوش تے راضی تے ادو کہنے میں حضور دے محمد دے رب دی قسم ہے پھر تو کہنی ہے محمد دے رب دی قسم ہے۔ حضرت عائشہ صدیقہ عرض کر دیا نے یا رسول اللہ اے میں ابراہیم دا تے نا ہی لینیاں دل وچ تے تسی بھی واسطے ہوندے ہو نا ابراہیم دا لینیاں کملی والے دل چ تسی واسطے ہو۔ پتہ لگیا کہ اللہ نبی محمد رب ہو کے نازے اور صحابہ کے بار تے حضور دے گھر والے نو بھی خبر ہے کہ او رب ہے ساری کائنات دا پر محمد رب کہہ کے پکاریے تے رب بڑا خوش ہو دے۔ رب لفظ اونجے تے پالن ہارے سارے ان پال دے رب دا معنی پالنے والا مگر جدو آئی نا یار دی واری اللہ کریم نے رجا فرمایا والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى نبی کریم دی چاچی نے میں نہ ماریا محمد تیرے رب نے تینو چھوڑ دیتا اللہ نے فرمایا کملی والا میں تیرے چہرے دی قسم میں تیریاں زلفاں دی قسم ما ودعك ربك وما قلى فرمایا تیرے رب نے تینو چھوڑیا کہ نہ تیرا رب تیرے نال ناراض رب کا کہہ کے رب نے دسیا اسی کل بھی تیرے سائے اسی اج بھی تیرے اسی کل بھی تیرے سائے اسی اج بھی تیرے ہاں رب کا کہہ کے دس رہے لوگو ہے میں سارے آندھا سارے میرے پر جنہ میں محمد دا رب انہ میں کسی دا رب نہیں جتنا میں اپنے محبوب دا رب اگلی گل سنا دے ماں بھائی ہولا بولو بار آواز نہیں جانی چاہیے بھائی میں انشاءاللہ الذی توانو اختیارات مصطفیٰ سنانے اجے تے میں صرف لفظ ربو کا تے گفتگو کر رہے ہیں ساری آیتیں اجے بعد اچھے ایک ایک آیت تے مبارکہ دیکھ کے لفظ تے گفتگو کری علیحدہ عنوان ترتیب ہو جانا ہے
ارشاد فرمایا فلا و ربک، قسم تیرے رب دی، اُتی وجہ کی رب تے سارے آندے پھر محمد رب ہون دی کیوں قسم اٹھا رہے؟ اُتی اصل وجہ ہے جیڑا کملی والے نو اپنے رب دے نال قرب ہے نا، وہ کسے نبی نو بھی رب دے نال قرب حاصل نہیں ہے۔ کس طرح اسی ساری عمر سجدے چ گزاری گی، آدم تو لے کے عیسیٰ تک سارے نبی، تے آدم علیہ السلام تو لے کے آخری انسان تک سارے فرشتے تے سارے جنات تے پتھراں دی تے شجرات دی ساری کائنات دی عبادت کٹھی کر لئیے تے کملی والے تے ایک سجدے دے برابر نہیں ہو سکتی۔ فرشتیاں دی کروڑا سال دی عبادت کٹھی کر لو، محمد دے ایک سجدے دی قیمت نہیں ہو سکتے۔ کیوں کہ جڑا کملی والے نو خدا دے نال قرب ہے نا، وہ کسے ہور نو نہیں ہے۔ جبریل امین علیہ السلام جدو اللہ نے بنایا نا، تے جبریل نے اٹھ کے جدو اپنا وجود ویکھیا، علامہ مولا معین الدین کاشفی فرماتے ہیں کہ جبریل ایک پر کھول دے تے ساری کائنات دے پردے سائے تھلے آ جاندی ہے۔ طاقت اتنی ہے کہ اک جھپکن تک زمین دی تحت سرات لے کے سدرۃ المنتہا تک 70 چکر لگا لیں گے۔ 70 پر نے جبریل دے وجود ایک پر کھولے تے ساری کائنات دے پردے سائے تھلے آ جائے۔ سچی دساں تے اے او دی شان ہے جڑا محمد دے قدم چومدا۔ جبریل نے جدو اٹھ کے اپنے وجود وال ویکھیا تے او دی خیال وچ آیا کہ مینوں رب نے ایڈا وڈا بنائے، کائنات چ ایڈا کسے نے نہیں بنایا تے میں رب دی عبادت بھی اونج دی کر دیواں۔ جبریل نے اٹھ کے اللہ دا شکر ادا کرن واسطے 2 رکعت نماز نفل دی نیت کر لی۔ علامہ مولا کاشفی فرماتے ہیں 30,000 سال وچ جبریل نے 2 نفل پڑھے۔ کتنے؟ 30,000 سال وچ 2 نفل پڑھے۔ جبریل نے عرض کی یا اللہ جے تو مینوں انج دا بنایا میں بھی تیری انج دی عبادت کر چلیا، کسے کرنی کوئی۔ اللہ نے فرمایا جبریل اپنی عبادت ناز نہ کر، فرمایا میرا نبی آنا ہے، او دی ایک گناہگار امت آوے گی، فرمایا تیرے 30,000 سال دے نفل ایک پاسے، میرے یار دے غلام دے نفل ایک پاسے، محمد دے غلامہ دے نفل۔ کھولو تھوڑا جا کھولو۔ جبریل نے کہا یا اللہ کی انہوں نے 40,000 سال وچ پڑھنے 2 نفل۔ اللہ فرمایا نا انہاں تے ادھروں آنا وضو بھی پورا نہیں کرنا، تھوڑا وضو کیتا کوئی گلا کو سکھا، انہوں نے دوڑ دے بھج دے آنا تے نفل پڑھ کے عرض کیتی یا اللہ کیا انہاں میرے نال بہت خشوع تے خضوع نال پڑھنا ہے؟ اللہ فرمایا نا انہاں تے نفل میرے پڑھ دے ہونا، عبادت میری کر دے ہونا تے حساب انہاں دکان دے کر دے ہونا۔ یا اللہ پھر بھی میرے نفلاں نال او دے نفل چنگے؟ فرمایا ہاں یا اللہ میں تے جدو نفل پڑھے تے میرا تے دھیان بھی تیرے وال، خشوع بھی تیرے وال تے خضوع بھی تیرے وال۔ انہوں نے نفل بھی جلدی پڑھنے، وضو بھی چنگا نہیں کرنا، خشوع بھی کوئی نہیں، خضوع بھی کوئی نہیں۔ حضرت امام ابو حنیفہ کو لے کے بندہ کہ کہنے لگا جی حضور میں کوئی چیز قیمتی رکھ کے بھول گیا، تے کوئی وظیفہ دسو یاد آ جائے۔ آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ یاد آ جائے گا۔ وہ بندہ خوشی گیا، جا کے تھوڑی دیر بعد پھر ہسدا آ رہا، کہنے لگا جی یاد آ گئی۔ فرمایا نفل کنے پڑھنی؟ جے دوجے پہ پڑھدا سا۔ آپ فرماتے نے مینوں پہلے پتا سی تینوں شیطان کدوں پورے کرن لگا۔ سانوں جڑی شے کدھر یاد نہیں اوندی او نماز وچ یاد آ جاندی۔ مولا علی المرتضیٰ نے ویکھیا کہ پینڈو پہ نماز پڑھے تے جلدی رکوع تے سجود پہ کرے۔ انہیں جدو سلام پھیرے تے مولا علی ڈنڈا لے کے کھڑو۔ آپ نے فرمایا نماز پڑھی ہے؟ انج پڑھی دی ایڈی جلدی نماز پڑھی ہے، چل دوبارہ پڑھ۔ انہیں ہولے نماز پڑھی بڑے خشوع تے خضوع دے نال۔ جدو سلام پھیرے تے مولا علی فرماندے نے نماز دے آ پڑھی ہے نا، تے آپ فرما لگے دسو پہلی چنگی سی کہ چنگی ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگا جی سچی پوچھے علی تے چنگی تے پہلی ہوئی سی۔ فرما کہ میں کہنے لگا سونے ڈنڈے دے ڈر نال پڑھی ہو، رب دے ڈر نال پڑھی۔
سانو جڑا خیال کدھر نہیں ہوندا نماز چ آ جاندا اللہ فرما جبریل انہاں نے نفل بھی جلدی جلدی پڑھنے وضو بھی پورا نہیں کرنا خشوع بھی نہیں دھیان بھی نہیں پڑھنے پر تیرے نفل نال انہاں دے نفل چنگے لگدے نے جبریل عرض کی یا اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا جبریل میں دس تیری بیوی یا اللہ کوئی نہیں فرمایا تیرے بچے یا اللہ کوئی نہیں فرمایا تینوں کھان پین دی فکر یا اللہ کوئی نہیں فرمایا تیری کوئی دکان تیرا کوئی مکان تیری جائیداد عرض کی یا اللہ کوئی نہیں فرمایا جبریل تیرا ہے ہی کوئی نہیں پر یادو میرے یار دے غلام نے نفل پڑھنے آنا انہیں بیوی چھڑ کے آنا پتر چھڑ کے آنا دکان چھڑ کے آنا انہیں ساری دنیا چھوڑ کے میری بارگاہ چ آ کے کھلو جانا فرمایا جبریل دس تیرے 30,000 سال ویکھاں کہ یار دے غلام دیاں قربانیاں تیرے 30,000 سال نال محبوب دے غلام دے دو نفل پھر بھی سونے لگ دے ایمانداری نہ دس یہ کملی والے دے غلام دا رب نال اینا قرب کہ جبریل دے 30,000 سال ایک پاسے تے محمد دے 2 گڑیاں دے غلام دے نفل ایک پاسے اور رب نو پھر محمد دے سجدے کنے کو سونے لگ دے ہون گے اس واسطے کہہ رہے ہیں ساری کائنات دی ہر عبادت ایک پاسے محمد دے سجدہ ایک پاسے ساری کائنات دی عبادتاں کملی والے دے سجدے دے برابر نہیں ہو سکدیاں ایک کملی والے دا اپنے رب نال قرب ہے نا اگلی گل سنا دے بھئی اجے میں لفظ ربوں کا تے گفتگو کر رہا ہوں کہ محمد دا رب کیوں انہوں کیوں خوشی ہوئی محمد دا رب بن کے کملی والے دی بارگاہ چ لوگ آ کے پوچھیا کملی والے رب کتھے رب کتھے وے میرے آقا نے جواب نہیں دیا کہ اس طرح کر کے نہ تے آسمان ول ویکھ رب کہہ سکتے تھے میں شارق دے نیڑے کہ ہے بھی شارق دے نیڑے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ پر جب کملی والے کو لا کے لوگا پوچھنا سونے رب کتھے ایمانداری نہ دسو نوجوان پڑھے لکھے بیٹھے ہو پتہ تے رب دا پوچھنا سا ہوئے محمد کیوں ہے جا کے کعبے چ رب نو پوچھ دے ربا تو کتھے ہو گھر تے آتے رہے پر پتہ رب دا پوچھنا پوچھ دے محمد دے بوے آ کے وجہ کی ہے اصل جو صحابہ دا ایمان تو میں صدقے تے قربان جاواں انہاں نوں پتہ سی رب دا جے کو پتہ دے سکدا تے محمد دے سکدا ہے اگر کائنات کچھ نوں رب دا خبر ہے تے رب دا پتہ ہے ایک مصطفی دی ذات ہے آ کے پوچھ دے کملی والے رب کتھے وے اللہ نے اپنے معبود تے پھر قرآن نازل فرمایا پڑھا قرآن بھائی اور اونچا بولو اللہ نے رجا فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ پروردگار نے فرمایا کملی والے میرے بندے عبادی دامنا میرے بندے فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي فرمایا کملی والے میرے بندے آ کے تیرے سوالی بن گئے تیری بارگاہ سوال لے کے آئے نے بندے رب دے نے سوالی محمد دے اللہ دا قرآن پڑھ کے بیت اللہ قرآن جو فرما رہے ہو فرمایا وَإِذَا سَأَلَكَ عِبَادِي فرمایا کملی والے جب میرے بندے تیرے کو سوالی بن کے آ جان تے پوچھن ساڈا رب کتھے وے فرمایا کملی والے جواب دے انی فإنی قریب اللہ نے فرمایا کملی والے کہتے رب نیڑے وے رب نیڑے وے رب نیڑے وے ذرا غور کرے آج پوچھیا کملی والے رب کتھے وے اللہ نے اسے ویلے قرآن نازل کر دیتا فرمایا کملی والے تیرے کول پہ کے پوچھ دے نے رب کتھے وے سونیا کیا دے رب نیڑے ہی ہے اصل دسنا اے وے محمد کول آن والے تیرے یار دے کول بہ گئے کہ محمد نیڑے وے تیرے رب
بدلے سبحان اللہ فرمایا کملی والا جڑا تیرے نیڑے میں ادو ہی نیڑے ہوں فَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ محبوبہ تیرے بوئے تے بے جان والے دہی میں قریب جڑے تیرے کو لا کے سوال پوچھ دینے رب کتھے وے محبوبہ جڑے تیرے کو بے جان رب کو دور اچھا بولو موتیاں نہیں سرکار اجے تے میں ربو کا تے گفتگو کر رہا اجے تے میں تہانوں حاکمیت مصطفیٰ سنانی ہے اجے تے میں تہانوں اختیارات مصطفیٰ عرض کرنے فرمایا فلا و ربک قسم تیرے رب دی اللہ نے اپنے محبوب کی قسم نہیں اٹھائی اس مقام پہ اپنی قسم اٹھائی مگر پھر یار نوے چلا فرمایا میں نے لکھ بار من میری توحید نو من پر جو محمد نو چھڑ کے میرے والا میں سانو تیری توحید دی لوڑ ہی نہیں فرمایا جے میں نے رب کہنا جے تے جم جم کبو پر محمد رب اکھیا دے میں نے محمد رب اکھو فرمایا آئی توحید جڑا محمد رب کہہ کے پکارے قل هو اللہ احد فرمایا محبوبہ تو کہ رب ایک یا اللہ حضور جو کہہ رہے کہ کملی والے تو کہ رب ایک تو آپ کہنا میں ایک یا اللہ تو کہنا میں ایک اسی مان جاما کہ تو ساڈا رب ہے فرمایا نا قل اے میرے محبوبہ تو کہ رب ایک اتھے رب نے توحید بھی بیان کر دیتی تے رسالت دی شان بھی دس دیتی فرمایا کملی والے سانو توحید او چنگی لگ دی جڑی محمد دے بوئے تو آکے لے جا ہوئے توحید او سونی جڑی مصطفیٰ دے بوئے تو آکے لے جا فرمایا کملی والے آدم تو عیسیٰ تک از آدم تا عیسیٰ سارے نبی میں ایک کہندے گئے نے جاندہ جاندہ میری وحدانیت تے اپنی زبان دی مور نہیں لائی جاندہ تو بھی کہنا قل هو اللہ احد رب ایک اللہ کریم نے اپنی وحدانیت تے بھی محمد دی زبان دی مہر لگوا لئی فرمایا فلا و ربی کا قسم تیرے رب دی رب نے قسم کیوں اٹھائی توجہ اگلے الفاظ بڑی محبت والے اللہ نے قسم اس واسطے اٹھائی کہ جڑی اگلی گل میں کرن لگا وہ اتنی مضبوط ہے کہ رب بھی قسم اٹھا کے گل کر اسی گل کرنے ہیں ساڑی گل تے یقین کر لیا جاؤ ایمانداری نہ دس جڑی گل رب قسم اٹھا کے کرے وہ کتنی اہمیت والی بات ہوئی کہ رب بھی قسم اٹھا کے بات کر رہا ہے قسم اٹھاواں دی دو وجہ ہوندیاں نے قسم اٹھان دی وجہ ایک یہ ہوندی ہے کہ جدی قسم اٹھائی جا رہی ہے او دے مرتبے دا پتہ لگ جائے تے قسم اٹھان دی دوسری وجہ ہوندی ہے قسم اٹھا کے جڑی گل کرنی او گل دی اہمیت دا پتہ لگ جائے گل کتنی اہم ہے جڑی قسم اٹھا کے کی جا رہی ہے اتھے دو میں اہمیت آنے اللہ فرما رہے فلا و ربک میں نے قسم ہے تیرے رب دی اللہ نے محمد دی شان بھی سنا لی تھے اپنی بھی بیان کر لی اگلی بات کہی ہے فرمایا دیکھ لو کتنی اہم بات ہے کہ میں رب ہو کے قسم اٹھا کے گل کرن لگا جے اللہ نے رجاعت فرمایا فلا و ربک لا یؤمنون حتی یحکمون اللہ نے فرمایا کملی والے تیرے رب دی قسم ہے جڑا تینوں حاکم نہیں مندا میں اونوں مومن نہیں مندا والا جڑا تینوں حاکم نہ منے میں رب نوں مومن نہیں مندا مینوں قسم ہے تیرے رب دی پتہ لگیا نوجوانوں مومن ہوے جڑا محمد نوں اپنا حاکم منے کیا بولو گے یہ بات رب نے اپنی قسم اٹھا کے کی فرمایا سونے قسم ہے تیرے رب دی جڑا تینوں حاکم نہیں ماندا سی انہوں مومن نہیں ماندا او اللہ کریم نے پیمانہ عطا فرما دیتا ایمان تولن دا فرمایا سونے تینوں ایمان والا حاکم مننے تے پھر مومن تے لکھ نمازاں پڑھے ہزاراں کلمے پڑھے متھے تے محراب پا لوے تینوں حاکم نہ مننے او مومن نہیں ہن حاکم محمد نو کھادا مننا ہے اگر میں لفظ حتی تے گفتگو کرا نا فلا و ربک لا یؤمنون حتی
علم النحو دے اندر اگر میں چلا جاواں مینوں بڑا وقت لگ جائے گا. ایک بات نقطے دی چھوٹی جی عرض کر دیا. شب قدر دی واری آئی نا, اللہ نے ارشاد فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر, اسا قدر والی رات قرآن نازل کیا. ہن رات کیڑی کتنی دیر؟ اللہ فرمایا تنزل الملائکۃ والروح, اس رات نو فرشتے نازل ہوندے نے تے جبریل نازل ہوندے نے. یا اللہ یہ رات شروع کتھے ہوندی ہے تے ختم کتھے ہوندی ہے؟ لفظ تے غور کرے آجے, میں گل بات مشکل ذرا آسان کر کے کرا. اللہ نے ارشاد فرمایا ہے حتی مطلع الفجر, اور اونچا بولے ہے حتی, اے حتی جڑا ہے حد ہوندی ہے, حد حتی تو بعد حد ختم ہو جاتی ہے. اللہ نے ارشاد فرمایا فجر تک فرشتے نازل ہوندے ہے حتی مطلع الفجر. فرمایا فجر تک فرشتے نازل ہوندے نے کدوں؟ شب قدر فجر تک. یا اللہ جدو فجر دا ویلا ہو جائے فرمایا فرشتیاں دا نزول بند ہو جاتا ہے. فجر تک اے حتی نے دسیا حد لگا دیتی. اللہ نے رجا فرمایا ہی حتی مطلع الفجر. پروردگار نے رجا فرمایا فجر تو بعد بھی فرشتے آؤن تے سمجھی آجے شب قدر نہیں, یہ فجر تو پہلے فرشتے آنے بند ہو جان پھر بھی سمجھی آجے شب قدر نہیں. فرمایا جے فجر تک فرشتے آنے رہن سمجھی آجے وہ شب قدر نہیں. اتھے بھی حد آئے, اتھے بھی حد آئے, اللہ نے اتھے بھی حد لگا دیتی, اتھے بھی حد لگا دیتی. فرمایا جے فجر تو پہلے فرشتے آنے بند ہو جان اور شب قدر نہیں, محمد نو حاکم نام نے مومن. فرمایا کملی والے آ حد دے جڑا تینوں حاکم نہ منے مومن نہیں. تھکتے نہیں گئے بھائی, ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے. ہون بولو اپنے سجے کھبے طرف دیکھ کے بھائی جڑا نہیں بولدا انہوں لنگر نہیں لیندا. اگلی محفل وچ بولیں گے انشاءاللہ. اسی ہولا بولیے تے تسی کہندے مولوی حلوا بڑا کھا دے. ساڈے دو بابے جتھے اکٹھے ہو کے بیٹھ جان گل یہ ہوندی مولوی حلوا بڑا کھا دے. ظالمو اسی کہہ کہ تساں نظر لا دتی ساڈے تو کھا دے نہیں جاندے تے کھا تسی جاندے ہو نا مولویاں دا لا دیندے ہو. ٹھیک ہے ہن جڑے کھاندے انہوں حلال کرو نا تے اونچا بولو سبحان اللہ. سارے بولو بھائی اونچا سبحان اللہ. اللہ حد مقرر کر دیتی سونے آ جڑا تینوں حاکم نہ منے میں انہوں مومن نہیں ماندا. اللہ نے اپنی ساری کائنات حاکم اپنے محمد نو بنا دیتا. گرامی قدر حضرات, اللہ کریم نے انبیاء نو بڑے بڑے اختیار عطا فرمائے. حضرت عیسیٰ نبینا علیہ السلام, اللہ نے حضرت عیسیٰ نو دیکھو کیسے اختیار عطا فرمائے. قرآن پڑھئے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے فرمایا آپ فرما دے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ. فرمایا میں کھوڑے نو شفا دینا, فرمایا میں نبی نے اکھیاں دینا, فرمایا وَأُحْيِي الْمَوْتَى, فرمایا رب دے حکم دے نال میں مردیاں نو زندہ کرنا. ایمانداری نہ دسو عیسیٰ دا اختیار اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام مٹی دا پرندہ بنا کے پھوک مار دے میں اودے وچ روح ہوندی ہے, پرندہ اڑ کے جا کے درخت تے بیٹھ جاندا ہے. اللہ دے نبی عیسیٰ دا اختیار ویکھ فرماندے نے نبیکم بما تاکلون وما تدخرون فی بیوتکم. فرمایا میں تانوں خبر دینا وا جو تسی کھا کے آئے ہو جو تسی گھراں وچ رکھ کے آئے ہو ایمانداری نال دسو پیٹھ چک والے ہو تے کملی والے دے مقتدیاں دی نشان ہے جڑا مصلی تے کھلوتا ہے او محمد کی نشان. جڑا کملی والے دا مقتدی ہے
توجہ ہے تو بولو بھائی سبحان اللہ. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام دے اختیار ویکھو کہ آپ فرما رہے ہیں میں مٹی دا پرندہ بنا کے پھونک مارا زندہ ہو جاتا ہے. لوگ کہندے نے نبی ولی مکھی نہیں بنا سکتے. تو مکھی دی گل کرنا وہ پرندہ بنا کے اڑائی جا رہے ہیں. کدے قرآن تے پڑھا بھائی مردیاں نو زندہ کرنا تے رب دا کام. پھر حضرت عیسیٰ علیہ السلام کیوں فرما رہے ہیں وَأُحْيِي الْمَوْتَى میں مردے زندہ کرنا. اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے اپنی حیات طیبہ سے 3 مردے زندہ کیتے. کتنے؟ توجہ ہے نا بھائی؟ 3 مردے زندہ کیتے حضرت عیسیٰ علیہ السلام نے. کیا حضرت عیسیٰ نے شرک کیتا؟ بالکل نہیں. کیونکہ بیزن اللہ دا لفظ لا کے آپ نے دسیا کہ میرے کو جن اختیار نے سارے رب دے انہیں منو عطا فرمائے. عیسیٰ علیہ السلام دا اختیار ہے بھی مردے زندہ کر لیندے نے, مٹی دے پرندے بنا کے اڑا لیندے نے, کوڑیاں نو شفاواں دے رہے, نبینیاں نو اکھیاں دے رہے. یہ تے قرآن ہے. آپ ارشاد فرما رہے جو کھا کے آئے وہ بھی دسنا تے جو گھر وچ رکھ کے آئے وہ بھی دسنا. جو بندہ کھا لے پیٹ چ ہوے وہ بھی غائب ہے تے جو گھر چ ہوے وہ بھی غائب ہے. عیسیٰ فرما رہے جو گھر چ رکھ کے آئے وہ بھی دسنا, جو پیٹ چ وہ بھی دسنا. تے جے مقتدیاں دا آ حال ہے اچھاتے بولے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے کل ایک دن جبریل اپنی سواری پہ بیٹھ کے آئے. جبریل جدو چلے گئے تے سامری جادوگر چھپ کے پہ ویکھدا سی. ادھر جبریل امین چلے گئے تے او جڑی جبریل دی سواری دے پیراں دے نشان سن پوری مٹی سامری جادوگر نے اٹھا لی. جبریل دی گھوڑی پیراں دی مٹی سامری نے لے کے تے جا کے ایک سونے دا بچڑا بنا کے دے منہ وچوں مٹی ڈالی نا تے بچڑا بول پیا. بچڑا سامری جادوگر نے رولا پا دیتا, کہنے لگا اے رب اینو پوجو ویکھو سونے دا بچڑا پیا بول پیا. قوم موسیٰ علیہ السلام نے اس بچڑے دی پوجا شروع کر دی. بعد وچ جدوں سامری نو پوچھیا اینو زندہ کیتا کہ نہیں, کہنے لگا میرے جادو دا کمال ہے, جبریل دی گھوڑی دے پیراں دی مٹی دے منہ وچ ڈالی تے زندہ ہو گیا. او جبریل دے گھوڑے دے پیراں دی مٹی وچ زندگی ہے تے جڑا گھوڑی دے تے جبریل بیٹھے محمد دے قدم چوم کے ناز کردا ہے. توفیق والا بولے سبحان اللہ جنوں سمجھ آ رہی بات. زندگی تے جبریل دی گھوڑی دے پیراں دی مٹی وچ تے جڑا جبریل دا بھی آقا انہوں اللہ نے کیسے کیسے اختیار عطا فرمائے ہوں. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام کوہ طور تے گئے نا تے عرض کی تھی رب یاری نہیں منو جلوہ بکھا. اللہ فرمائے جلوہ تے نہیں بکھانا, اون جتنے پہاڑ تے تھوڑی جت تجلی بکھا دینا. اللہ دے قرآن نے فرما فلما تجلی ربہ للجبل جعلہ دکا وخر موسیٰ صائقا. فرما اسا پہاڑ تے تجلی بکھائی, موسیٰ علیہ السلام ورفتگی دے وچ آگے. میں نے کہا بے ہوش ہو گئے, نبی بے ہوش نہیں ہوتا, نبی ہر دم ہوش چاہتا. اللہ دا جمال تے تجلی ویکھی تے حضرت موسیٰ علیہ السلام ورفتگی تے عالم وچ آگے, دی محبت دی ورفتگی آگے. اللہ دے نبی موسیٰ علیہ السلام دے دیائی قوم وچ آئے, حسن نیا آگے تیرا بیخرا بے ہوش ہو جاندے. لوگ موسیٰ دا چہرہ بے ایک نبی نے آ رہے, نور دیا لڑتا بیا موسیٰ دے چہرے جو نکل دیا. اللہ دے نبی رب دی تجلی بے کے آئے, موسیٰ دی اکھیں جی کمال آ گیا. نار دیا دیری دے اندر, کالی دال دے اندر, کالے رنگ دی کیڑی, کالے پہاڑ پہ بیٹھی ہوئی ہے. اللہ دے نبی موسیٰ دے نبی تو کیڑی لے کھلے دے. نوجوانو اے اللہ دے نبی موسیٰ جنہاں نے رب دی چھوٹی جی تجلی ویکھی ہے, کالی رات کالے رنگ دی کیڑی کالے پہاڑ تے بیٹھی ہے. جن نیت ویکھ بیٹھے نے جڑا رب دی تجلی ویکھے اودی اکھ وچ اینا کمال ہے کہ جڑا محمد رب دی ذات